السلام علیکم زی حافظ نصیب شراز و تسگوری بن میڈیا روغلی ہی بکشر زہان سورانی تا او دزو کا جامعہ دارالاحسان شے دے بچیوں نے دے امتحان یو زبردست مزیدور پروگرام لگیا دا اسی جے پتو سے بندے ہو گوری ولا سوف يعطيك ربك فترضى لم يجدك يتيما فآوى نمو عزت منے دانن مش پدغ مسجد سے چکیم دمشمونے کیم سبق شری شو دا آ تو سے گوری وینی دے اگے محنت الحمد للہ لگیا دا ٹولا اریز اگے سرا محنت کی ری اگے تا نورانی قید دارانگے دے قرآن کریم نظرا او دے قرآن کریم حفظ یو محنت شریدا دادا اللہ رب العزت یو لوئی کرم و فضل دا چپدغ مسجد شاہ اللہ رب العزت تخپل کلام دے پورا مش تو سے تادا یو مقار اکڑی دو و اللہ رب العزت تخپل کلام دے پورا مش تو سے یو انتخاب کر دا دا سمرا شکریہ تھڑا یادا کی دا کم دو دے اللہ رب العزت لوئی کرم دا پدا کلی پدا علاقہ پدا بچوں نے وہ خصوصاً پدغے میر پلور بندے جکی میں بچوں قرآن تعلیم تدریمی قرآن زدکائی قرآن ویائی یا قرآن حفظ کئی دادے گے والدین دے پورا لویا دے سعادت خبر دو دغ نسبت سرا دے دغے بچوں نے حوصلہ افزائی دے پورا میر دغے بچوں نے دے پورا یو امتحان مقرر کرو کہ پیغ امتحان سے زنا بچوں نے انتہائی محنت کو وہ یو امتیازی پوزیشن یہ پشو خست امتحان سے کامیابی پو ممتاز حیثیت سر حاصل کرا وصفات صفا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والصافات صفا فالزاجرات زجرا فالتاليات ذکرا والضحى والليل اذا سجا بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى إذا سي سڑی لحاظ ندا پچار نو دا تو سي تمہ دا خبرا کولا چی چیرے دا سي نہیں چی تو سي نینا قدری اسی بے ودا شای خدای دا ناوخلی لکا سر انگے چی دا سي اس میرا چین ہے دا جماعت اللہ علم دا چی سمرا وقت نبی دا جماعت چوٹ شوائی ویستی مفتی سے اب دے تاک دے تاک دے وجہ نا پدرش ترجمہ فقی شرعی مسائل و دا سے آنا شو اعتماد و شو بوسیقان چی کم دا مثال آغا مسائل بیانا ولو و ایغن آباد دے ایغن مشورون نا ایغن ترجمہ دے پاغا رنگ من دے ترجمہ کا ولو وہ تو سے بچیوں نے تدین اور شال یقینی خبر ادا دو چ داغا سڑائی کا سڑائی دے دخپل سارنا و دے پشینا چ کیم دا مثال دے دپ خدمات بندے لگیا شی دے سارنا اس پشیرا سے ز خدمات کو وہ اگن آباد دخپل پڑکایو تا غڑائی چ مفتی صاحب چ تر سے دا بے دز پڑکائی تا غڑاو دبو پ پڑکی سا دا وا چ کیم دا دے دو آشائی حق ادا نش او ٹول جہان من لے دے بی رسول اللہ ٹول جہان من لے دے خوگنا بی رسول اللہ پاک اللہ بل لے دے خوگنا بی رسول اللہ لاما کنت تلے دے خوگنا بی رسول اللہ لاما کنت تلے دے خوگنا بی رسول اللہ دا محبوب دا کیر دگار دے
دا تمام امت غم خوار دے محبوب دا کر دیگار دے دا تمام امت غم خوار دے او دا قرآن ستایل دے خوگ نبی رسول اللہ دا قرآن ستایل دے خوگ نبی رسول اللہ سالے رو ویڑ کی پوزیشن ہو سکتا آپ یو بچائی دا آپ پہلا نمبر روغلا یو بچائی پہ دوام نمبر وہ دو بچون آپ دریم نمبر بند روغلی دی آدھا لقمان دی والدات بچائی دا پہلا نمبر بند روغلا سو بٹا سو نمبر یہ دی دوام رومان دیدخ پہ سو شے اٹھانوے نمبر دی دریم نمبر دا عمر فاروق یو بل ویڑ کا پا دریم نمبر بند رغلا سفیان نورانی کا ایدیش سفیان دری کا مسل نمبر کئیو نمبر تقریباً فرق دا نرا مشمون چی دیا اسی پنجاسی پچانوے لکا پنز کا مسل دری کا سلیر کا مسل تسی یو دوے دوے نمبر فرق دا تھرے بچوں نے شو محنت اکڑا دا دے نظری چکم تعداد دا میش طرح دے ویڑ کے آولس ویڑ کی دی وہ پہلا پوزیشن سبحان اللہ ایک وخستہ سو شے سو نمبر دی ہم نمبر نظریش عبد المتین دا اٹھانوے نمبر دی دعا کم سل نمبر دی وہ دوام نمبر بندے یو بل بچائی روغلا سمید اللہ دی تجمر علی بچائی دا دغا دعا کم سل نمبر دی دریم نمبر بندہ دو بچوں روغلی دی یو جنید خان دیرشاد خان بچائی دا یو کریم اللہ پدا نظر پشوباش رشتے ویڑ کی سے جکی میں دی پہلا نمبر بندے بریرا بشرا دریم نمبر بند سائرا مسکان دگا سو پچانوے چورانوے دس نمبر یہ دی نیرا ویڑ کیا نمبر ڈیر ڈیر دی چونکہ یو نمبر بندے دے پوزیشن نہ پوتے شوئی دی مسکان حفظ شباش ہے چپاش ہے تقریباً دیش ویڑ کی حفظ شدی پاغیش پہلا نمبر پٹولے سے زیوت نمبر چورانوے نمبر دی افنان بن والداد دوام نمبر بندے عبد المجید دیکھ ترانوے نمبر دی یو نمبر یہ کم دے دریم نمبر بندے مروان ایک بیانوے نمبر دی یہ نمبر ہی انہیں کم دے تو لو بھائی